ਯਾਲ ਹੀ ਵਲੀ ਹਲੀ ਰੰਗ ਲਾਵੇ ਜਿੰਦਾ ਸਲਾਮਤ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਇਆ ਨਾਨੇ ਨੇ ਨਵਾਸੇ ਤੋਂ ਡਿਠਾ ਨਵਾਸੇ ਨੇ ਨਾਨੇ ਤੋਂ ਡਿਠਾ ਇੰਨਾ ਖਾਂ ਨਬੂਤ ਨੇ ਇਮਾਮਤ ਨੂੰ ਡਿਠਾ ਇਮਾਮਤ ਨੇ ਨਬੂਤ ਨੂੰ ਡਿਠਾ ਚਕਵਾਲ ਅੱਲਾ ਤੂੰ ਕਿਵੇਂ ਨੇ ਬੋਲਦੇ ਇੰਨਾ ਖਾਂ ਨਬੂਤ ਔਰ ਇਮਾਮਤ ਦੀਆਂ ਜਦਾਂ ਚਾਰ ਅੱਖੀ ਇੱਕ ਹੋ ਗਈਆਂ ਹਾਏ ਹਾਏ ਚਿਹਰੇ ਤੇ ਤਬਸਮ ਦੀ ਲਹਿਰ ਦੌੜ ਗਈ ਬਿਸਮਿਲਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਚਿਹਰੇ ਤੇ ਤਬਸਮ ਦੀ ਲਹਿਰ ਦੌੜੀ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੇ ਸਵਾ ਲੱਖ ਨਬੀ ਸਾਹਮਣੇ ਆਏ ਖਲੋਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਕਿਆ ਕਹਿਣਾ ਹੈ ਬੰਦੇ ਅਲੀ ਨੂੰ ਸੁਚੇਂਦੇ ਹੋਏ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਜਾਂਦੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਵੇ ਜਬਰੀਲ ਪਰਾਂ ਤੇ ਖਿਡਾਵੇ ਉਸਨੂੰ ਅਲੀ ਆ ਦਿੰਦੇ ਜੀ ਹਾਏ ਹਾਏ ਜਿਹਨੂੰ ਘਰੋਂ ਦਾਲ ਨਹੀਂ ਡੈਂਦੀ ਉਹ ਅਲੀ ਨੂੰ ਸੁਚੇ ਹਾਂ ਮੁਹੰਮਦ ਨੇ ਕਹਾ ਕਿਆ ਆਜ ਹੀ ਹੁਸੈਨ ਹਮ ਤੁਮ ਸੇ ਹੈ ਤੂੰ ਹਮ ਸੇ ਹੈ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਕੇ ਕਹਿ ਨਾ ਤੇ ਨਬੀ ਮੰਦਰ ਦੇਣੇ ਚ ਹੈ ਭਾਈ ਮੰਦਰ ਹੈ ਨਾ ਦੇਣੇ ਚ ਇੰਜ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਏ ਕਹਿ ਨਾ ਤੇ ਨਬੀ ਨੇ ਬਿਲਾ ਤਸ਼ਬੀਹ ਸਵਾ ਲੱਖ ਨਬੀ ਹਨ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਹਟੇ ਤਵੱਜੋ ਹੈ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਬਾਈ ਮਕਸੂਦ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਗਾਜ਼ੀ ਤੈਨੂੰ ਰੰਗ ਲਾਵੇ ਬਿਸਮਿਲਲਾ ਤੂੰ ਜਿਤਨਾ ਆਖੇ ਅਸਾਂ ਬਾਬੇ ਨਾਸਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਤੇ ਅਸਾਂ ਮਿੰਟਾਂ 'ਚ ਮੁੱਕਣਾ ਵੀ ਆਉਂਦਾ ਏ ਘੰਟਿਆਂ 'ਚ ਪੜ੍ਹਨਾ ਹੀ ਆਉਂਦਾ ਤੇਰੀ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੂੰ ਜੀਂਦਾ ਰਵੇਂ ਵਕਤ ਨੂੰ ਤੈਂ ਆਖਿਆ ਮਜਲਸ ਸੋਹਣੀ ਕਰਕੇ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਆਵਾਮ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਪਈ ਸੁਣਦੀ ਏ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਹੈ ਆਵਾਮ ਬੋਲ ਕਾਦੀ ਬੈਠੀ ਏ ਮਜਲਸ ਸ਼ੁਰੂ ਹੀ ਹੋਣ ਹੋਈ ਏ ਇਹ ਤੇਰੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਵਾਅਦਾ ਥਿਆ ਜੀ ਉਸਦੀ ਵਜ੍ਹਾ ਏ ਤੇਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵੇ ਗਾਜ਼ੀ ਰੰਗ ਲਾਵੇ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਸੁਣਾਵੇਂ ਲੱਗਾ ਤੇ ਪਹਿਲੀ ਲੈਣ ਨਹੀਂ ਤਾਂ ਪਰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹੱਥ ਦੇਖਣੇ ਹਵਾ 'ਚ ਠੀਕ ਹੈ ਵੀ ਕਿਤਨੇ ਹੱਥ ਖੜੇ ਹੋਏ ਬਾਦਸ਼ਾਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਹੱਥਾਂ 'ਤੇ ਚਾਏ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਬਈ ਇਹ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਕੇ ਖੁਸ਼ ਕੌਣ ਹੋਏ ਸੁਣਾਵਾਂ ਜਨਾਬ ਨੂੰ ਅੱਜ ਖੁਦਾ ਖੁਸ਼ ਹੈ ਤੇ ਖੁਸ਼ ਤਕਦੀਰ ਹੈ ਆ ਗਿਆ ਜਗ ਤੇ ਸਖੀ ਸ਼ਬੀਰ ਹੈ ਜਗ
اللہ زندگیاں کرے گا دی رنگ لاوے اللہ بادشاہ نال سنگ ساتھ دے آباد و شاد رکھے کیا بات ہے بھائی تواڈے سنن دا کیا کہنا بادشاہ حسین دی آمد سن کے جتنے ہاتھ کھڑے ہوئے ان میری دعا ہے حسین بادشاہ دی زری نال اے ہاتھ مس ہوئے ماں دی جھولی تیری میں آئے نبی سامنے آ گئے بابا جی نبیاں پوچھا یا نبی اللہ جنو ہتھاں تے چاہیے بھائی مدر جی جنو ہتھاں تے چاہیے دے نقش نین کہندے وانگ کہنا دے نبی فرمایا نبیاں حسین دے نقش نین پوچھے نے میں اتنا دس سکدان چودہ اللہ آپ بنائے نا ہر کئی کبار بار بنایا چار دفعہ محمد انہا چودہ چار دفعہ علی دو دفعہ حسین حسین بنا من واسطے اللہ نو محنت کرنی پئی ہے جی میں آپ ہکے حسین ہے ہر کہیں کو بار بار بنایا چار دفعہ محمد چار دفعہ علی دو دفعہ حسن
حسین بناون واسطے اللہ بادشاہ نو محنت کرنی پئی ہے جویں آپ ہکے انے 14 چ حسین بھائی مدد جی ہکے ہن علماء نے گل جڑی دسی ہے جویں علماء دسے پہلے ہی سن لو علماء تو پوچھا ہے جو کائنات دے نبی نبیاں نو کیڑا جواب دتا ہے کائنات دے نبی فرمایا تسا میرے کول پوچھے کہندے وانگو اے دا تانوں میں دساں حسین منی و انا من الحسین انج نہیں دسیا علماء انج دسے نا حسین میرے وچوں تے میں حسین وچوں بولو اے علماء نے دسے اسے بابا جی علماء دی گل دی ٹرانس جیڑی میں کیتی اے اجازت دیو تو میں بھی سنواواں رحمان اللہ کائنات نبی فرمایا رحمان اللہ نبی پہ پوچھ دین اے کہندے وانگو انہاں نوں میں کیویں دساں تا اللہ بادشاہ جڑی گل کیتی اے ماں دی جھولی تے ایویں آئے حسین جیویں آئی آیت تطہیر ہے تطہیر ہے قافیہ قصیدے دا جیویں آئی آیت تطہیر ہے ان دے نال جوڑواں لفظ آونے میں دیکھنا جڑے بندے ہاتھ بدھی بیٹھے نو ساتھی دے ہاتھ وچ ہاتھ پا لویں دوویں نال جو بیٹھے ہو ساتھی دے ہاتھ وچ ہاتھ پا لیو تے ضد کر لو امیر حسین نال نہیں بولنا پوری توجہ شعر پہ سنوانا اللہ بادشاہ تو دس میں کیویں دساں اللہ بادشاہ دی کیڑی آواز آئی ہاں بھائی مول میں میرے کی اپنے آپ کو باہر کھلوتے نو بھی دار دیندے کھلوتے اتنی مندوری علی مجلہ سے پھر آکھ دیو بھائی تنو آپ چھوڑے تیرے ہتھاں تے تیری تصویر ہے اللہ دی زبانی دسے ہی تا اپنی زبانی بھی دسا آمن والا کون ہے سر جاویں بھائی سر جاویں نظر اللہ نے آدھے حسین میں تسنن بناوٹ اللہ ذاکر نا جی میں تسنن بناوٹ کراں ایتھو دل لکھے تا بولنے نہیں تو بے شک نہ بولیں جیڑا بندہ مجلس وچ نہ بولے تے او آکھے میں بڑا آدمی بن گیا صبح سویرے اخبار وچ نہ کوئی نہیں ہونا تو بڑا آدمی بن گیا بندہ ہی وڈا تاں ہے جی آل محمد ذکر وچ بولے کیا بات ہے اپنی زبانی دسا آون والا کون آیا ہے تکا نہ او دے نبی نے گل کڑی کیتی ہے ہاں بھائی کیا بات ہے بھائی اللہ بادشاہ سلامت رکھے اتنا سونا سونا لے مشکور تے ممنونہ
جیڑا شیر ہون پیا پڑھ داں اے شیر منو ان پیار ہے جویں تطہیر والا ویڑا پیار ہے چکوالا لیاؤں جیڑا بندہ اس مارے شیر تے نہ بولے میرا دل کردا ہے اس بندے دے کول جاواں اس بندے دے موڈیاں چا ہاتھ پاواں ہاتھ کچی بنا کے پاواں جھنجھوڑ کے آنکھاں اسما افہم چکوالا لیاں اسیں گل جیندیاں نال کرنیاں مویا نال نہ کریں دے سن تے سمجھ جیسا اس نال کریندا جڑا سندا وی ہووے تے سمجھدا ہی ہووے اے گل اس نال ہوندی اے ماں دی جھولی تے ایویں آئے حسین جیویں آئی آیت تطہیر ہے کائنات دی قیمت دا شیر ہے چکوالا لوں کتنی قیمت پیسو جنت دے مالک دا شیر ہے جڑے جنت دے خریدار بیٹھے انہاں دے ہاتھ کھڑے ہو ویسے نہ بھائی سورہ کوثر بھی ویکھو گل وچ بابا جی ہو نہ گیا میں سجدہ سر رکھیا سجدہ سر رکھ کے نجف دے والی دا شکریہ دا کیتا حسین بادشاہ دا شکریہ دا کیتا میں آکھا اس کالے رنگ تے رنگ چڑھایا نے اتنا سونا شعر عطا کیتا نے چکوالا لیاؤں میں اپنے آپ نوں ڈٹھا میں اپنے آپ نوں آکھیا ذاکر نہ ہو وہاں میرے کولوں پکوڑے ہی کہیں نہ لینے سچی گل وات میں آکھا غریب ماں پہ ہوئے اللہ احسان کران تے آوے تے دیر نہیں لیندا اللہ پتر دیندا ہے بھاویں کوجا کالا ہوئے غریب ماں پیو جان بجھ کے نا امیر رکھ دین حسین امیر بنا چھڑیں دے دھیاں لے شیر رکھن واسطے مجبور ہو گیا سورہ کوثر دی ویکھو گود وچ سورہ رحمان دی تفسیر ہے میں شیر لکھن تے مجبور ہو گیا میں کربلا لے پاسے منہ چکیتا وقت میں شیر چ لکھیا میرے رنگ نو رنگ دتا شبیر نے میرے رنگ نو رنگ دتا شبیر نے حسین زندہ باد حسین زندہ باد اے ہاتھ سلامت ہوئے اے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے امڑی حسین دی تانوں کسے دا محتاج نہ کرے جڑے دلی مقصد گھن کے آئے ہو شریعت مطابق انسائی مستجاب فرماوین حسین اتنا سونا سنے میں مشکور تے ممنونہ میں دعا پہ کرنا
14 نظوار ہاں بت اللہ حبیب سلطان نو جیون آلا بے عیب ہائے میرے جوان پورا پڑھنے نوکر نوکر حبیب سلطان نو جیون آلا بچڑا تا بے عیب اولاد عطا فرما آل محمد دے تابعدار عطا فرما ماں پیو دا فرما بردار بنن علی اولاد عطا فرما بھائی نو جیون والا بچڑا عطا فرما جنہ دی والدہ بیمار ہے صدقہ بیمار ہے کربلا دا اس بیمار دی بیماری دا واسطے ہی میرے اللہ جس دی بیماری دا آج تائی کئی نو پتہ ہی نہیں لگا بیماری لگی کدنے ختم کدنے رحمان اللہ تمام مریضوں نو صحت کامل عطا فرما میں حقیر سمیت اللہ تمام مریضوں نو صحت دے پاک محمد دے زخمی دی اور صحت کامل عطا فرما الہی امین زندگی نے جیندے رہو بخت نے سلامت رہے تواڈیاں دعائیں نال اسا جیندے ودے ہیں تواڈیاں دعائیں اللہ بھویں وستے رہو سلامت رہو تو بھائی جان نے بڑی اپیل کیتی ہے جو اکبر سنوا بندے برداشت نہیں کر سکتے میں جتھے گیا اتھے ہی مینوں علی اکبر دی فرمائش ہوئی ہے میں دیواراں نال لوگاں نوں ٹکراں مریندا ڈٹھا میری مجلس وچ بندیاں پہچانیاں زخمی کر لیاں چونکہ میں تانوں پتہ ہے تسنن بناوٹ والا ذاکر ہی نا زندگی ساری تسنن بناوٹ کیتی نہیں میں مظلوم دا ذاکر ہاں مظلوم ہو کے راہن داد دیا تو سمجھتے رہو 63 سال کائنات دے نبی حسن پوچھا اللہ بادشاہ فرمایا میرا محبوب میں تین نہ بناواں ہا تکائی شے نہ ہوئے رحمان اللہ میری خاطر بنائے تیری خاطر بنائے وجہ اللہ بادشاہ فرمایا وجہ یہ ہے جو تو سونا بہو ہے رحمان اللہ میں کتنا سونا بادشاہ اللہ فرمایا تو انج سونا جی میں سونا رحمان اللہ تیرا وجود ہے تیرا جسم نہیں میرا جسم بنائے میری او زلفاں بنائیاں نہیں جنہ زلفاں دیاں کلیاں بہ کے قسماں چاہیے میں اپنے آپ کو دیکھنا چاہنا میں جو سونا تو میں کیویں دیکھاں اللہ بادشاہ فرمایا میرا محبوب تو ہی اپنے آپ کو دیکھنا چاہنا ہے تو میں بے دل دا دل برداشت نہیں کریں دا تیرا سایہ بن جاوے جڑے ذاکر گھر لوگ بیٹھے ہو نوے انداز نال علی اکبر دی آمد ہے میں بے دل دا دل برداشت نہیں کردا تیرا سایہ بن جاوے میں تیرا پانی چ عکس نہیں بنا دیتا میں تیری آئینے چ تصویر نہیں بنا دیتی توجہ ہے جی رحمان اللہ تے میں اپنے آپ کو بات کیویں دیکھاں اللہ بادشاہ فرمایا نبیاں تو پوچھدا ودا رہو میں کتنا سونا ہک ہک نبی تو پوچھا چکوالا لیاں اللہ دے نبی آج جاندے گئے انہاں کھن نہ ڈ سکدے تو کتنا سونا ہے تن ویکھ کے اتنا آکھ سکدے ہاں بناون والا کیڈا سونا ہو سی پوچھ دے پوچھان دے یوسف نبی کو لا گئے او یوسف نبی تیرے حسن دے بڑے چرچن مصر دا بازار گواہ ہے او ضعیفہ گواہ ہے جڑی تن ویکھ کے جوان ہو گئی واقعی تو بڑا سونا ہے توجہ ہے جی او چند عورتاں گواہ ہیں جنہاں ہتھاں سیب کٹنے ہیں کٹ انگلیاں لیاں واقعی تو بڑا سونا ہے لیکن یوسف نبی اج مینوں ویکھ کے دس میں کتنا سونا نہ بولے سو سرگو دے تئی ڈوکھرا سی چکوا لا لیاں یوسف نبی انج قدماں تے ہاتھ لا کے ادے سردار تہاڈا حسن دیکھ کے میں یوسف نبی نوں
اج انج پیا لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا ائی تے میں یوسف سونا بنیا واہ بھائی واہ واہ بھائی زندگی ہو گئی میں یوسف نبی نو انج پیا لگدا ہے جویں تساں اپنے حسن دا خمس کڈیا ائی تے میں یوسف سونا بنیا میں نہ ڈر سکدا تساں کتنے سونے ہو خمسوں دے پنجواں حصہ بلکہ زکات دیتی آئی زکات ہوندی ہے چالیسواں حصہ بلکہ یوسف نبی ادے سارے نبی تہاڈی پہچانی دے پسینے دے قطرے نال بن دے رہے بھائی مظہر جی سن دے بیٹھے ہو مولا دا ذاکر عظیم ذاکر دا شاگرد ہیں بزرگ ذاکر دا بابے خادم حسین شاہ ٹھتی والے یہ جے کہ مولا درجات یہ جے کدا پیدا ہونے اساں انہاں دے سبق کیتے ہوئے تے انہاں دے کولوں پہچانیاں چمائیاں تے دعائیں لئیاں بابے خادم حسین شاہ ٹھتی اے انہاں دی دعائیں دا نتیجہ ہے توجہ فرماونی ہے لطف لینے اج کل تے ذاکر دا ڈوڑا لگ ونجے دوے ذاکر دا سلام ہی نہیں لیندا ہیں اساں بھائی انہاں بزرگاں توں پہچانیاں چموائیاں تے دعائیں لئیاں سارے نبی تہاڈی پہچانی دے پسینے دے قطرے نال بندے رہن نہ ڈر سکدے تو کتنا سونا ہے توجہ ہے ساڈے نبی دا اللہ سایہ نہیں بنایا سایہ اس واسطے نہیں بنایا اللہ بادشاہ فرمایا تیرے سائے تے کسے کم ظرف دا کڑا قدم نہ آ جاوے ہائے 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 سبحان اللہ میں دوجی تصویر تیری برداشت نہ کردا سبحان اللہ ایک دو چار سال نہیں چکوالا لیا 63 سال کائنات نبی 63 سال نبیاں تو حسن پوچھے نبی عاجز آ گئے نبی نہیں ڈر سکے تو کتنا سونا ہے 63 سال دے بعد اس جہان فانی تو زہرن کائنات نبی برقع وٹایا جہاں کیدا میڈے نہ رلیا نا وہ ہاتھ کھڑا ہو سی جہاں کیدا میڈے نہ رل گیا وہ ہاتھ کھڑا ہوئے سی میں کہ زہرن برقع وٹایا میڈا کیدا انجے ہن آج بھی حاضر ناظر کتنے ہاتھ کھڑے ہوئے کتنے ہاتھ کھڑے ہوئے ٹھیک ہے جی حاضر ناظر سمجھ دیو نا ہن آج بھی حاضر ناظر زہرن برقع وٹا گئے حسین بادشاہ نو بابا جی نانے نال ایڈا عشق آئی قدر کرائے قدر نانے نال ایڈا عشق آئی حسین بادشاہ نے رونا شروع کیتا آو دسو تن نانے نال کتنا عشق آئی نانے نال انج عشق آئی جو میں اللہ نو اپنے محبوب نال آئی بولو اللہ نو اپنے محبوب نال جو میں پیار آئی انج نواسے نو نانے نال آئی حسین بادشاہ نانے دے ہجر اچ چکوالا نے رونا شروع کیتے وت ایک دو چار سال حسین نہیں رونے تاریخ پہ پڑھنا تاریخ نہ ہوئے میرا قتل واجبے حسین بادشاہ پورے 34 سال نانے دی ہجر وچ رونے کتنا رونے سارے بول پو کتنا رونے 34 سال تھوڑا عرصے بولو ڈھیر عرصہ نہیں 34 سال دے رومن دے اجر اچ 11 شعبان المعظم دی لیلا اے شب نے رخت نقاب اٹھایا حسین بادشاہ دے ویڑے چ اس اکبر نے ایک اکبر بھیجیا اور تعارف کیویں کراواں اور تعارف کراواں چکوال لو سونا کر کے تعارف کراواں ہو سکدا جی اس تعارف ہی تہاڈی ہائے وی نکل جاوے اے تعارف انج کریندا بھئی کیڑے اکبر نے حسین دے ویڑے چ کیڑا اکبر بھیجے او تعارف انج کرا دیواں چکوال لو اذان اچ آون والے اکبر نے حسین دے ویڑے چ میدان اچ بھیجن والا اکبر بھیجے ہائے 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 جیو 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 زاکری دے لفظ ہوندے تو سن سو دعا کرے سو اذان چاون والے اکبر نے حسین دے ویڑے چ میدان چ بھیجن والا اکبر بھیجے ہن حسین بادشاہ 34 سال دے بعد
اکبر نو ہتھاں تے چا کے انج نقش نین دے کے ونگریاں ونگریاں چوٹیاں زلفاں دے کے انج نقش رلا کے چہرے تے مسکراہٹے نبیاں دی لائنے مسکراہٹ دیکھن واسطے جنت دی حوراں لائن لا لئی انہاں پچھیا ہائے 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 حسین دا مسکراون واسطے صرف جنت دی حوراں نہیں ان حوراں دی مالکہ اے میری آلی حسین اے وی چاندی آئی بھئی میں بھرا نو کدی تا مسکراندیاں دیکھساں سبحان اللہ ان حوراں کے پچھے حسین اج مسکرا پے تیری مسکراہٹ دیکھن واسطے سہی آ گئیاں اج جو مسکرانے کون دنیا تے آئے جے تساں مسکراندے ہو تو حسین بادشاہ جڑی گل کیتی ہے سناواں بھائی سناواں بھائی حسین بادشاہ اکبر نو ہتھاں تے چا کے جڑی گل کیتی ہے دنیا تے ویرل ہوئے لوگاں بڑا سنے ہن وی بے تحاشا لوگ رو پوندے تے لوگاں دیواراں ہی ٹکرا ماریاں انج ہتھاں تے چا کے جدہ نبیاں تے حوران جنت پچھے نا کون آئے تو حسین بادشاہ تعارف کرائے سناواں میری اکھیاں دا نور ہے اکبر میرے دل دا سرور ہے اکبر میری اکھیاں دا نور ہے پوچھنا چاہنے جڑا اج دنیا تے ایندے نقش نین کہندے وانگو حسین بادشاہ نقش نین دسے نا بھائی نان دی تصویر باپ دی تاثیر ڈر گئے جتا تے میرے کو لگ جائے حسین خیر بیٹھے بڑی منظوری علی مجلس ہے جیندے جیندے دلی چھسرا تالیاں دعائیں دعائیں بھی جھولی پھیلا باو دعائیں بھی منگ دے رہو نان دی تصویر باب دی تاثیر گن گئے جتا کے میں کل کتے میں صدقے بادشاہ حسین دوڑ چکبر ہے حسین بادشاہ خوش ویڑا صاف کرایا کرسیاں لوائیاں ایک لین سجیوں لائیے ایک لین کھبیوں چکوالا لیا درمیان دو سنری کرسیاں لائیے لے جنہ دمو آملے سامنے کی تلے جڑا ہاشمی آندا یا کے پوچھدا حسین اے درمیان علی کرسیاں کہندے کان لائی علی
سیدہ دا تسن اے جان دے جڑی بھین من 34 سال روندیاں دے دی رہی اج مسکراندیاں دے اک سی اج اک کرسی تے او باسی دوجی تے میں بے ویسا میری بھین من دے دے تھک دی نہیں اگے روندیاں دے دی آئی اج مسکراندیاں دے اک سی اج میری بھین تے دل دی حسرت ہو سی میرا برا معاشر تائی بیٹھا رہے میں معاشر تائی دے دی رواں ہائے میں صدقے ہو جا بابا جی جب تک بھین نہیں آئی حسین بادشاہ کرسی تے بیٹھے نہیں ہائے میں صدقے ہو جا آن دے مولا دے دک بسم اللہ مکانی ہے مکان دے سن تے میں مکان دے سن سید جو ہوئے بسم اللہ بھائی اتنا سونا روندے بیٹھے ہو اکھ وسدی پئی ہے نظر دکھائے بھائی اکھ جانے سین جانے ہر کوئی مبارک بادی تیان دریاں حسین بادشاہ مبارک دے وجہ لٹائیں دے رہے بہت کچھ لٹایا تھوڑا نہیں دیتا ہر کہندی دامن امید پور کر کے بھیجا نے آخر چ بہن آئی ہے بہن جب تک نہیں آئی کرسی تے بیٹھے نہیں چکوالا لو آخر چ بہن آئی ہے بہن دے سامنے لگی ہے سیدہ دے میری بہن تیرا حق نہیں بندا ہر کہیں تو پہلے آویاں ہر کہیں تو بعد آئی بی بی آدیا مدویر میں عالمہ غیر مولما ماں دی دھیاں عالمہ غیر مولما بی بیاں میں گھر چ جان دیاں میرا بھرا آج خوش ہے مبارک دے وجہ لٹے تے بیٹھے میں ہر کہ تو پہلے آواں ہاں ان ہاشمیاں دے دل وچ گل پے ونجے بہن پہلے آئی ہے میرا بہن نوں سب کچھ دے چھوڑیا سی ہن ہر کوئی اپنے اپنے حصے دا لئی بیٹھا ہے میں آخر چ اس واسطے آئی ہاں میں منگسا تو دسے زمانہ معاشر یاد ہائے میں صدقے ہائے میں صدقے سیدا لمدی بہن وقت مانگتا میں دیوا بی بی آدی مد ویر مد دیکھ میں کوئی غریب میں 18 براو دی بہن جا پر تیار دینو سیدہ دے میری بہن امیر غریب ہوندے راندن غریب امیر ہوندے راندن شریفاں تے وقت آ ونجے مٹی سونے تو مانگی ملدی ہے اج میری حسرت ہے اج بہن منگے تے میں دیواں بی بی آدی ضرور دیونا چاہنا ہے وقت گھر وچ دید بوا جڑی شاہ پیاری ایو دے سیدہ دے میری بہن اکبر تو بعد پیارا کوئی نہیں بی بی آدھیا تینو اکبر تو بعد پیارا کوئی نہیں تو بہن آج اکبر منگنا ماتم بہن اکبر منگنا یہی سیدہ دے آدھے بھجوال نال صلاح کران دے چکوالا لیا بول کے لسو آدھا بھجوال کون آئی جناب لیلا جویں جو ہتھاں تے اکبر چائی بیٹھی آئی دوڑ کے سامنے لگی آئی ہے بی بی آدھے نوکر نال کے یا سلائی کریں لیں جویں بہن بیر آدھے نبزی نے نباو میں دعا کرے دا چل بیر بیر آدھے اکبر پچھویں اکبر پچ ونجے اکبر ہتھاں تے چاہ کے میری سین گھر گھن آئیے پردیاں دے اندر پلیندی رہی برکیاں دے اندر پلیندی رہی ہے اکبر ویڑے ہی تلیا کان ڈیک ڈیک کیا جی کیا آئی خیر دی کھڑی میں تیری ہر خوشی میں تین ویکھ ویکھ کے گزار میں پکڑ ہاتھ بھائی ہاتھ پکڑ ہے جوان بس
ਮੰਗਲ ਵਧਾ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ